وہ حیران ہو گیا جانور پہ بولنا ہے. انہیں آخیا میں جو آنا پیا تو چنگا نہیں کیتا. انہیں آخیا میں کی کیتا ہے؟ انہیں آخیا اللہ نے مینوں رزق دیتا ہے تو کھول ہے. چنگا کیتا ہی چنگا نہیں کیتا. انہیں آخیا یار بکری لے لئی دس بولی کتوں آئی گئی؟ انہیں آخیا جے تو بولی دی گل پیا سندا ہے تے حیران پیا ہونا ہے. او مدینے چلا جائے اللہ دا یار آ گئے جن ویکھ کے رخی پہ بول دے دی زبان دے خدا بھی پیا بول رہا تائیوں تی اسی آنے ذائقہ مٹھائیاں دا کھجور وچوں بولدا. ذائقہ مٹھائیاں دا کھجور وچوں بولدا. فیض بابے بلے دا قصور وچوں بولدا. فیض بابے بلے دا قصور وچوں بولدا. او شیخ جدوں بولدا تندور وچوں بولدا. شیخ جدوں بولدا تندور وچوں بولدا. اوے پرلا سے